ماشاءاللہ، ماشاءاللہ۔ او نہیں زین، ڈریں نا۔ چیک کرو تے ریگنور دی لگ گئی یاری زین العابدین دے نال۔ ہائے ہائے، لگا ای جٹ بناؤن بابا جی ایتھے۔ آہ ویکھو جی، زین صاحب ہونی ویہڑی دے ویڈیو پہلے ای ویکھ رہے سی بیٹھے۔ ٹھیک آ، ایہہ ویکھ، آہ کل دیاں میریاں ویڈیو، کل دیاں، ٹھیک آ۔ کل بیٹا۔ لو جی، ایہہ ویکھ لو، 10 وج کے 4 منٹ ہوئے نیں تے ویرو میں ایڈ ویکھیا جے بھیڑیے دا، میں ایڈ ویکھیا جے بھیڑیے دا تے میرے توں رہ نہیں ہوندا پیا۔ مینوں موٹر سائیکل وی ویچنا پیا نا، میں آ کے سویر دی دیہاڑی موٹر سائیکل وی ویچ دینا بابا جی۔ میں بھیڑیا لینا جے۔ تہانوں نہیں پتا کہ میرا کنا شوق سی۔ پیسے میرے کول کوئی نہیں ہیگے، قسمے رب دی ہے نہیں پیسے۔ آ زین نوں لگا کال کرن۔ السلام علیکم۔ وعلیکم السلام بابا جی، کی حال چال اے؟ شکر اے اللہ دا۔ زین صاحب سوں تے نہیں گئے؟ بھا جی، سوں کتھے گئے آں، میں تے تہاڈے فون دا انتظار کردا، میں کہیا یار بندہ نہیں نہیں، میں گوجریوں آ گیا سی، میں ولاگ گھر آ کے لایا سیگا اپنا، ٹوبھیوں آ گیا سی۔ تقریباً میں پہنچ گیا سی 8، 8:30 وجے نا۔ ہن ڈیرے تے آیا آں۔ میں آ کے تینوں دساں گا، میں کہیا پتا نہیں ایہہ واپس نہیں پرتے، میں انتظار، میں چلو۔ اوئے اوتھوں آیا تے آہدے کتوریاں نوں ددھ شدھ پا کے ہٹا۔ میری گل سن، توں ساریاں گلاں چودھری چھڈ، توں میری گل سن۔ چودھری، بھیڑیے دا میں سودا کر لیا ای، میں ویکھ لیا ای لاہور، مینوں سمجھ نہیں آ رہی یار۔ ہائے، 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 ہائے۔ چودھری، سال اک دا بھیڑیا ای آ تے میں اوہناں نال گل بات کر لئی۔ اوہ کہندا، "بھا جی پیسیاں دا کی کرنا؟" گل بات، میں کہیا بس توں چھڈ دے اس گل نوں، میں کہیا تینوں پیسے پیسیاں دا رولا نہیں، پیسے آپاں کر لاں گے۔ میں کہیا سویرے 125 ویچنا پیا، آپاں ویچ دینا، آپاں بھیڑیا لے کے آؤنا بابا۔ بھائی، پیسیاں دا مسئلہ ای کوئی نہیں، چھڈو اس گل نوں، کوئی مسئلہ۔ سویرے آپاں بابا جی، سویرے آپاں لاہور جانا، بھیڑیا لے کے جانا۔ مینوں رات نیند نہیں آؤنی چودھری۔ میں کہندا چھڈو، سویر نوں آپاں نہ نکلیے۔ ہن یار میں ساری دیہاڑی دا تھکیا آیا، 10 وج گئے آ۔ تے فیر کیہڑی گل آ، گڈی میں چلا لاں گا۔ چودھری، لاہور جانا ای آ، 2 گھنٹیاں دا راہ تے ہیگا، دو جان، دو جان۔ کوئی مسئلہ نہیں یار، میں گڈی چلا لاں گا، میں سارا دیہاڑی میں ویہلا ای رہیا۔ پکی گل آ؟ پکی گل آ؟ پکی گل آ، میں اج شیرا جی دے کول بیٹھا رہیا، اوتھے پٹھے پُٹھے پاؤندا رہیا۔ تہانوں پتا شیرا ناں رکھ دتا۔ شیرا رکھ دتا۔ میں نا بابا تیری کال دی ویڈیو وی، ریکارڈنگ وی کر لئی آ، ٹھیک اے، ویکھ لئیں بابا۔ نہیں، ایہہ میری گل سن، میں مذاق توں علاوہ میں سیریس کہہ رہیا، قسم اللہ دی، میں بھیڑیا دیکھیا، میں نا سودا کر لیا ای او۔ تے دس خاں، جے کہنا توں فریش آ تے مینوں نیند آ جانی، میں تینوں دس دیواں، میں تھکیا بڑا ای آں اج۔ بھائی، میں تہانوں کہن ڈیا، میں کپڑے پائے آ، صرف میں جیکٹ پانی، گڈی لے کے آیا۔ چودھری، توں جیکٹ پا تے میں ہونڈے نوں ماری کک تے میں آیا، چلیے بھیڑیا لین لاہور۔ راتوں رات ای چلیے، دن نہیں چڑھن دینا، رات نیند قسم رب دی نہیں آؤنی ہیگی اج۔ نہیں نہیں، سویر نوں ہن فیر پکیاں ویڈیو چڑھن گیاں اللہ دے۔ بابا چڑھے گی کل ویڈیو، توں جیکٹ پا، میں آیا بس۔ توں باقی گلاں چھڈ یار، توں جیکٹ پا، بوٹ شوٹ پا بابا، بس چلیے بابا، نکلیے یار۔ اج چلیے، ویکھی جاؤ گی اللہ دے حکم نال جو ہوگی۔ بس چل توں چلیے اج۔ میں کہیا جا رہے آں آپاں، جا رہے آں، اللہ خیر کرے۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔ توں تیار ہو، میں گڈی لے کے آیا تیرے کول۔ اوکے کرو۔ اوکے، اللہ حافظ، اللہ حافظ۔ لو جی ویرو، تہاڈے ویرے دا اج سپنا پورا ہون جا رہیا جے۔ تہانوں پتا اج تہاڈا ویر گڈی نالوں وی زیادہ خوش آ، کیونکہ بھیڑیا لین میں بلوچستان تک گیا سی، جدوں کہ دہشت گردی دے انے کو دھماکے ہو رہے سی، تے اج میں رات بھیڑیا لین لاہور جا رہیا۔ قسم خدا دی، 1 گھنٹے پہلے مینوں نہیں سی پتا۔ میں حویلی آؤن توں پہلے فیس بک تے ایڈ ویکھیا تے میں اوتھوں ای ڈیل ڈن کر دتی۔ اوہناں کہیا، "بھائی پیسیاں دا کی کرنا اے گل بات؟" میں کہیا، "بھائی پیسے تہانوں دے کے لواں گے۔" ٹھیک آ، میں تے زین لگے آں کیج رکھن گڈی دے وچ، تے تہاڈا ویرا چلا جے راتوں رات لاہور۔ جینوئن گل آ، قسم خدا دی، 1 گھنٹے پہلے مینوں نہیں سی پتا۔ بہرحال جے بھیڑیا اس ڈیرے تے نہ آیا تے زندگی ساری سواد کوئی نہیں، بھاویں وی ویچنا پوے تے بھاویں ویچنا آئی فون وی پے جاوے نا، قسم رب دی تہاڈے بھرا نے ویچ دینا جے۔ بھیڑیا آوے گا ای آوے گا۔ تے انشاءاللہ دعا کریو خیر عافیت نال تہاڈا ویر پہنچ جاوے تے سویرے ملاں گے تہانوں بھیڑیا لے کے، بلکہ لاہور پہنچ کے تہانوں ملدے آں۔ ٹائم تسی ویکھ لیا جے، لاہور پہنچ کے وی تہانوں میں ٹائم چیک کرا دینا جے۔ دنیا ادھر دی ادھر ہو جائے، انشاءاللہ تعالیٰ ایتھے بھیڑیا آئے گا، آئے گا، آئے گا۔ کیونکہ ویرو 10:30 ہو گیا جے تے میں لگا جی گڈی دے ذرا شیشے شوشے اک واری کر لینے صاف، ٹھیک آ۔ تے ابو نوں لے کے چلاں ایتھوں نال، ابو نوں چھڈاں گا حویلی۔ کہندے کیہڑی ایڈی ایمرجنسی بن گئی؟ میں تسی دعا کرو اللہ پاک کہ ارسلان دا اک سپنا پورا ہون جا رہیا فیر۔ کی گل آ؟ میں دسیا، میں کہیا جی بھیڑیا ویکھیا جے لاہور، بندہ ویچ رہیا تے اوہ سویر تائیں کتے ویچ ای نہ دے کسے ہور نوں۔ تے سسٹر میری پتا کی کہندی، "ایڈا شدائی اے بھیڑیا۔" میں کہیا جیہڑا بلوچستان چلا گیا سی نا، ایہنے رات کتھوں سونا جی، ایہنوں جان دیو، ایہنے لاہور وی جانا ای جانا جے، ایہنے نہیں ٹکنا ہیگا۔ تے اللہ جنت بخشے میری والدہ جو پچھلے رہیاں، تے میری امی سی، امی مینوں بتھیرا سمجھاؤندی رہی، اوہناں نوں پیسے ودھ دے لا، اوہناں کہیا ایتھے پہنچا دین۔ اوہناں کہیا سیگا تسی آ کے لے کے جانا۔ اودوں اسی بلوچستان چ 2019 چ لے کے آئے سی۔ آہ 2024 جنوری دی اج 28 کہ 29 تریک آ۔ ایہہ اتوار دا دن آ۔ حساب لا لئیے وی کنی تاریخ آ، 28 آ یا 29، جو وی تاریخ ہیگی آ۔ اج اسیں جا رہے آں لاہور جناب لین واسطے، ٹھیک آ۔ تے میں کہیا ذرا لائٹاں تے وی کپڑا شپڑا مار لاں، کیونکہ اج واہ جی واہ، ماشاءاللہ۔ بزرگ وی نال جان گے اج؟ نال نئیں جانا ابو نے۔ ہاں جی۔ ابو نوں بھائی میں ستیاں اٹھا کے لیایا، مہربانی کرو وی تسیں حویلی جاؤ، میں چلاں۔ اچھا، ڈیرے واسطے۔ اچھا، جانا آپاں دوویں ای آ۔ جانا آپاں دوویں۔ اچھا، اچھا، اچھا جی، ماشاءاللہ، کیا بات ہے۔ کریے فیر سفر دا آغاز۔ ہاں، اللہ خیر کرے، نکل۔ لو، چلو جی، چک دو فیر پھٹے۔ لو جی، 27 لیٹر سٹا لیا جی اسیں، 27.7100 دا پٹرول آ گیا جی۔ بابے، کر تی جی لاک، پیسے پورے کر لئے جی؟ ہاں جی، ہاں جی، ہاں۔ اوکے دی آواز آ جی۔ چلو جی، اللہ رکھے خیر تے۔ زین صاحب۔ ہاں جی۔ 7100 دا کرا لیا جی۔ ماشاءاللہ۔ میں اگے وی پوا کے لگیا سی پٹرول۔ میں کہیا سی تاں ای پوا لئیے، واپسی تے آپاں نوں پانا نہ پوے۔ ہاں، ہن انشاءاللہ آپاں بے فکر ہو کے جاواں گے تے بے فکر ہو کے آواں گے۔ چلو چادر کرو پرے نوں یار، ایہہ مینوں تنگ کردی، گیئر نئیں لاؤن دیندی مینوں۔ رکھ لیندے، مسئلہ ای کوئی نئیں بابا جی۔ ہائے ہائے، موبائل وی پتہ نئیں، بیٹریاں وی، قسمے رب دی، لو ای فوناں دی۔ ٹینشن نئیں ہے بابا جی، پاور بینک ہیگا اپنے کول، تہاڈے ویراں نے پوری تیاری کیتی ہوئی آ۔ ایہہ ایمرجنسی چارج کر کے رکھ داں گے۔ ہاں، چارج کر کے رکھی دا۔ پاور بینک رکھیا ہویا پچھے بیگ وچ میں۔ اچھا، آ گیا چودھری۔ تاراں وی رکھیاں، چارجر وی رکھیا، ٹینشن نئیں بھائی جی۔ کیا بات، سفر دا پورا انتظام بابا کر کے آیا، جٹ انتظام پورا کر کے آیا سفر دا۔ لو جی، شیخوپورہ تے کوٹ عبداللہ ملک۔ لاؤ تھلے زین صاحب مینوں ذرا، میں ماڑی ذرا ٹائم نوں وی جھاتی مروا دواں ویراں نوں کہ۔ آئی شاباش، اک منٹ یار۔ لو جی، ویکھ لو جی، 1 وج کے تے 38 منٹ، اوہ 12 وج کے 38 منٹ ہو گئے، 29 تاریخ چڑھ گئی، سوموار دا دن ہو گیا جی، ہیں۔ تے اللہ خیر کرے، اسیں لاہور interchange. Head southeast toward Jinnah Avenue. زین العابدین صاحب ویکھو گڈی چلا رہے جناب، دھڑا دھڑ۔ دسو کی حال چال اے؟ زین صاحب بڑے فریش نیں جناب، ماشاءاللہ۔ فریش تے اج رہنا ای رہنا۔ اج تے مینوں نیند آئی سی کتے، میری قسم رب دی، اوہ وی اڈی پئی جی۔ اج میں نیند آئی سی، 1 منٹ راہ کتے ستے آں بابا، گپاں ماردے آں، ایہدیاں ای گلاں کردے آں چودھری۔ گپاں، پہلے گپاں کلیاں ماری دیاں، اج ہسن کھیڈن وی ڈئے۔ اج ہسن کھیڈن وی ڈئے یار، کیوں نہ ہسیے، خوشی دی گل آ یار، کیوں نہ ہسیے۔ پرانے دن یاد آ گئے، جب ہم بچپن والے دن تھے، اوہ دن یاد آ گئے ہمیں۔ 2019 دے وچ میں تے عبید ایس ٹائم بیٹھے سیگے بابا بلوچستان والی گڈی چ، کوئٹے والی دے وچ، دوا دو جا رہے سی پہاڑاں دے وچ۔ کیا دن یاد آ گئے۔ اللہ دا شکر اپنی لاری تے لین جا رہے آں۔ وقت وقت دی گل آ۔ اس ذات دا شکر اے جی۔ شکر اے مالک دا کروڑاں نئیں۔ بس میرا ویر پہنچدے آں تے انتظار دیاں گھڑیاں ختم کردے ہونی۔ لو جی ماشاءاللہ پہنچ گئے آں جی ساجد صاحب کول جی۔ ویکھ لو ساجد صاحب ایڈے وی جنہاں نے، ہیں؟ نئیں، تسیں صحیح سی لایا، میرا سجاد نال ساجد نال۔ او یار میں کی کراں، میرے منہ چ چڑھیا اے یار۔ ناں تہاڈا شہزاد آ؟ سجاد۔ سجاد آ۔ تے میں کی کراں، میرے شروع توں تہانوں پتہ منہ تے اودوں دا ای چڑھیا۔ پچھلی ویڈیو چ وی تہانوں پتہ میں ایہی دسیا سی۔ اوہ اپنے انٹرویو دے وچ وی اوہی چلدا۔ ایہی چلدا، بس جو وی چلدا سی۔ وی نا یقین کرو، جیہڑا بندہ وی اوہنے ناں ایہو ای لیا۔ ہن میرا پتہ کی حساب اے، میں تہانوں دساں، میرا ایہہ حساب کتاب آ کہ مینوں ہن کوئی عمران بھائی کہندا وا، کوئی مینوں ارسلان بھائی کہندا وا، کوئی علی بھائی کہندا، جیہنے جیہنے جو آہندا، میں چلو کہندے تے ہیگے نا۔ ایزی۔ اچھا، ایہہ بڑی اگریسو ہو رہی اے۔ ایہہ وی بھیڑیا وا۔ ہیں؟ ایہہ بچیاں دا کر کے ہو رہی اے نا؟ ایہہ یورپین نیں، ہاں۔ تے اس وجہ توں، بچیاں دی وجہ توں کردی پئی نا۔ ویسے کر رہی، ویسے نئیں کردی، ویسے ٹھیک۔ ہاں، بچیاں دا کر کے۔ ایہنوں ہن اسیں کڈھ دیں گے نا باہر، ہاں، ہاں۔ ایہہ تہاڈے نال کھیلے گی وی، لیکن پیار کرے گی صرف 2 منٹ، 2 منٹ توں بعد کہنا، "ایدھر آؤ۔" ہاں، بچیاں دا کر کے زیادہ اگریسو ہو گئی۔ کر کے زیادہ کردی۔ ایہنوں تے ہن اسیں کھول لینا۔ ایہناں تے کھول لے۔ دل نوں سنبھال لا بچیا، پھس گیا یار۔ اک منٹ، زین شکنجے جان پھس گیا۔ نئیں کچھ کہندا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ او نئیں جان، ڈریں نہ۔ چودھری ایویں ڈر گیا توں، کی ہو، ایزی ہو یار، لے دس۔ او کتا وا سمجھ یار او۔ ہاں، ایزی ہو، ایزی ہو، ڈردا کیویں، ایزی ہو۔ زین، توں تے ایویں ڈر گیا یار۔ چودھری سچی ڈر گیا یار۔ کچھ نئیں یار، لے دس، کی ہو گیا دس؟ توں ایزی ہو ذرا زین، ایزی ہو۔ ایزی ہو بس، سنگھن دے، سنگھن دے کی کردا، سنگھن دے۔ اللہ دے بندیا، ایہہ بچیاں چ اوہنے گھر پالیا بھائی اپنا، ساڈے نال ایہنے دھوکا کرنا، دس۔ ایہنے جانا کتھے ساڈے نال دھوکا کر کے؟ ہیں؟ جے میری گل سن، ساڈے رکھن والا نہ ہوندا، اسیں رات آؤندے کیوں؟ ہیں؟ آ لے، کھیلن دے یار، کی ہو گیا؟ زین گھبرا گیا، دس خدا دیا بندیا۔ ڈر کے آ کے چیز ہے۔ نئیں، نئیں، ایہہ دل نئیں، اللہ دی قسم دل میرا دھڑکن نئیں رہیا۔ نئیں دھڑکدا تاں مر جانا سی ہن۔ پہلی دفعہ ویکھن ڈیا ایس کنڈیشن دے وچ۔ پہلی دفعہ ایس کنڈیشن۔ اک تہانوں ساجد بھائی گل بچہ ویکھیا نا، میں بچہ ویکھیا۔ بھا جی میں تہانوں دسدا، ساجد بھائی جیہڑا میں رکھیا سی نا، میں تہانوں بلیو کرنا، تسیں لائیو نئیں ویکھیا، جینوئن گل دساں، میرے والیاں دے اگے ککھ وی نئیں ہیگا۔ اوہ ساری گل، بریڈ ہو رہیا۔ اوہ لوکل بریڈ سی بابا، ایہہ امپورٹڈ۔ بے واہ طاقت سی اوہ چ۔ ایس بریڈ دے وچ۔ چودھری۔ ایہہ اپنا امریکن اے، ایہہ تے چودھری، اوہ ایہدے اگے کنجے کچھاں نہیں وڑدا۔ پاکستانی بہت چھوٹے نیں یار۔ بہت چھوٹے نیں بھائی۔ ایہہ تے میں کہیا تیری محبت تے قسمیں رب دی سانوں دے چھڈیا، یقین کر۔ ایہنوں میں بھلا کی کہیا، میں کہیا، بس، بس، میں کہیا، سجاد صاحب، ایہنوں بھیڑیے نوں ویکھ کے میرے اندر دا بھیڑیا جاگ گیا۔ اوہ بندے کہندے نیں، اس کو دیکھ کے میرے اندر کا شیطان جاگ گیا۔ اتفاقاً میں تہانوں اک ہور چیز دساں کہ جس طرح تسی میسج کیتا نا، میں بحریہ ٹاؤن دے بندے the number کڈھ کے نا سکرین دے اُتے کیتا اے تے مینوں زہیر بھائی نوں کہندے، یار تو نا بلال کو کال کر دے کہ اس کو بول کے آ جاؤ۔ میں ایہناں نے کہیا ارسلان نے لینا۔ میں لگا۔ ویگن آر دا کی ناں؟ Wagon R? اوئے ویگن آر۔ ویگن، اوہی ناں۔ اوہی ویگن آر رکھیا ہویا۔ میں کہیا ویگن آر۔ ایہہ گڈی دا ناں نہیں اے بھاجی، ایہہ فل۔ اچھا ویکھو کتنی جلدی اوہ کی کہندے نا مانوس ہو گیا اے۔ نہیں، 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 ایہہ ہیگی فیملی ٹرین۔ اچھا، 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 اچھا۔ فیملی جو بچیاں نال، میں کدی کھلا چھڈ دینا، کوئی جس طرح مرضی کولوں بچے۔ کڈھیے باہر ایہنوں ذرا۔ ایہہ بھجے گا پراں نوں گھر۔ اچھا، فائدہ کوئی نہیں، گوداماں نوں پتہ۔ اچھا، جدھر میرا دوستو، میرے والا نا بہت زیادہ چھوٹا سی ایہدے نال زین صاحب، میرے والا کچھ وی نہیں ہے۔ ہاں، اوہدے چ لیکن طاقت بہت زیادہ اے۔ ہن ایہہ ایسی نہیں، طاقت ہینڈل نہیں ہے، نہیں، نہیں، ایہہ پتہ لگے گا نا پکڑ کے، ہاں۔ بھاجی، نالے اصل گل ایہہ اے، ایہہ ٹریننگ ایہدی اس حساب نال ہوئی، سوشلائز ہویا ہویا، اسے طرح ہی اے نا؟ بالکل اس طرح ہی، کوئی شک نہیں۔ ہاں۔ ایہہ تے شروع توں، ایہہ میرا خیال اے 2 مہینے دا سی میرے گھروں گیا۔ ہاں، ہاں، ہاں۔ 2 مہینے توں بعد اس جانور نے پورے بازار پھرن۔ بڑ بھائی۔ ہاں، چیک کرو تسی۔ نہیں، ادھر جمپ کر ذرا۔ سر، کچھ وی نہیں کرنا۔ نہیں، نہیں۔ منہ چ پاندا پان دیو۔ ایدھر ول نہیں جانا۔ ایہنوں تسی انج ہی کرو۔ ماشاءاللہ جی۔ چودھری، چودھری کمال ہی کر چھڈی، قسم رب دی زین صاحب۔ رات آؤن دا مل پا چھڈیا۔ ایہنے کہیا ارسلان بھائی کل پہنچو، بندے بڑے مگر پے جے۔ میں کہیا کل نہیں، آج کر سو ابھی۔ ہیں؟ ہاں، میں تہانوں دسنا۔ 1 منٹ ٹھہرو ذرا۔ اوہنے کہیا آج کر سو ابھی۔ لائیو وکھانا۔ میں تہاڈا میسج ایہہ چلا گیا ہویا۔ ہاں جی، پنجابی شوق والیاں the message آ گیا۔ ٹھیک اے۔ ہاں۔ تے اس توں بعد زہیر بھائی نال وی گل ہوئی۔ کچھ وی نہیں ہوندا، بے خوف ہو کے لگے رہو۔ اس بندے نے تے خیر کٹیا۔ اوہ زیادہ اٹیک کر دے لگے۔ یوزڈ ٹو آ گئے نا وقت دے نال۔ ہاں، ہاں، ٹھیک۔ گندا نہ کرو بچہ۔ بری بات۔ اینوں آکھ ماما۔ اچھا، ایہہ سجاد بھائی گل تہاڈی پوری سمجھدا نا؟ پوری۔ تہانوں دسیا کہ میری روٹین اے، ہن جدوں تسی آئے سی نا، کال کر رہے سی، ایہنوں میں کھولیا سی، میں ایتھے بیٹھا سی، ایہہ میرے پیراں چ لیٹی سی۔ گندا۔ میری روٹین اے، اسی جانوراں دی گل کرنی جانور۔ اوئے، کپڑے گندے کر رہے۔ بیٹھ جا نیچے۔ نہیں، ادھر آ۔ ویگن آر، بری بات، چل پیچھے۔ پیچھے چل۔ اچھا، ایہنوں تے ڈیرے تے کھلا چھڈ سکدے ایہنوں؟ کھلا چھڈ سکدے۔ ایہہ کتیاں نال لڑے گا؟ پہلے ایہنوں تھوڑی جیہی اوتھوں دی جگہ جگہ سمجھا دے۔ نکلے تے بعد چ اس توں بعد تسی لبھدے ہی رہو گے۔ ہاں۔ اوہدی وجہ اے کہ نویں جگہ جائے گا، کھیلن واسطے بھجنا اے، تے ایہنوں واپسی دے رستے دا نہیں پتہ ہوئے گا۔ پہلے ایہنوں تسی اپنے نال بیلٹ لوو سوہنی جیہی۔ نہیں، نہیں، چین ہی پاواں گے یار۔ نہیں، ہاں۔ سینے دی بیلٹ لوو، سینے دی بیلٹ پا کے سکون نال لے کے جاؤ، جانور جاندا وی سوہنا لگے گا، تہانوں پتہ لگے گا کوئی چیز۔ نہیں، نہیں، نہیں۔ تے جس طرح چلاؤ گے، اوہدے نال زیادہ مزہ تہانوں۔ ہائے، چودھری جدوں باہر کڈھنی، چھڈدی تے ٹور بن جانی۔ ایتھے تے سارے زین صاحب پے پورے۔ زین یاری لا رہیا جے ایہدے نال۔ زین صاحب، میں تے کہندا سب توں بولا کھیڈنا میں ہی آں۔ کھیڈنا، ایداں ہی، ایداں ہی، ایداں ہی۔ کیونکہ ساڈی پسندیدہ بہتی شے اے۔ ایداں ہی۔ ایدھر، ایدھر۔ لو جی دوستو، ماشاءاللہ چیک کرو تے ویگن آر دی لگ گئی یاری زین العابدین دے نال۔ ہائے ہائے، لگا ای جٹ بناؤن بابا جی تے، کیا بات اے، کیا بات اے۔ بھائی جی، سی ٹائپ نہیں، پرانا اینڈرائیڈ ہی اے سر، سی ٹائپ نہیں ہیگا میرے کول، سی ٹائپ جوگے تے پیسے ہی نہیں ہیگے۔ میں آہ شیواں لے لینا، میرے توں موبائل لین دا حوصلہ کوئی نہیں پیندا۔ 15 پرو میکس لینا سی، ساڈا راہ چ ہی رہ گیا زین صاحب۔ انج ہی اے۔ ایہہ لبھ گیا سانوں، سمجھو 15 پرو میکس وی لبھ گیا۔ میکس وی لبھ گیا۔ ہاں جی، ایہنوں ہن اپنے، اوئے، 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 ایہنوں اپنے آواز مارو چودھری۔ ایہنوں اپنے آواز مارنا۔ سجاد بھائی، ایہدی ٹیل کروپ آ۔ ایہدا کی سین سون بنیا سیگا؟ سین ایہہ سی کہ بچپن چ ایہدی مار کیتی خارش۔ پہلے اسی اوپر والی سائیڈ تے ہلکا جیہا ایہنے ٹک لایا، میں اوہنوں بایوٹین لا کے سیو کر دتا۔ اچھا۔ تے دوبارہ اگلے دن میں جدوں آیا تے پوری دم نوں نا چاروں طرف ہی نا جلد جیہڑی اوہ کٹ دتی ہوئی سی۔ دند لا تے سی۔ دند لاتا ہویا سی۔ فیر اس توں بعد میں کتے اوہ اتار دتی بعد چ۔ چھوٹے ہوندے دی، بچے دی۔ چھوٹے ہوندے دی۔ تے ایہدی ماں بیٹھی جے، ٹھیک اے۔ تے ایہہ، ہاں، نال ایہدے بھین بھرا بیٹھے نیں، دوسرا لیٹر ہویا، ایہدے وچ صرف دو بچے ہوئے سیگے۔ بچے ماشاءاللہ بلیک لگ رہے کہ کلر چینج کر جان گے؟ نہیں، بلیک، بلیک۔ ہیں؟ بلیک۔ کلر جیہڑا چینج کرن گے نا، اوہ آندا شروع توں ہی کلر کردا اے۔ نہیں، نہیں، ایزی، ایزی۔ کہندا ایزی بھی۔ اچھا، بچے بلیک آ کہ بلیک ہی اے نا؟ بلیک نیں، دونوں بلیک۔ ایہہ کیہدی ڈاٹر آ بھلا ایہہ؟ ایہہ ہیگی سی اوہدی۔ ریگنول، اوہ سوری، ریگنول کہہ رہیا میں، کونری دی دھی اے۔ کونری ایکسپائر ہو گیا سیگا؟ نیرو ایکسپائر ہویا سی۔ نیرو ایکسپائر ہویا سیگا۔ تے ایہہ تے جیہڑیاں پہلے فیمیلاں میں امپورٹ کرائیاں سی، اوہناں دے؟ ایہہ ڈائریکٹ امپورٹ ہو گئے، اوہناں دے بچے نیں۔ اوہناں دے بچے نیں، ٹھیک اے۔ نر مادی دونوں۔ کنواں لیٹر دتا ایہنے ہن؟ ایہہ دوسرا اے، پہلا ہیگا۔ اچھا، پہلا ایہہ لیٹر ایہدا۔ ایہہ وی پہلا فال لینا ہویا سی نا ایہدا؟ پہلا فال لینا۔ دوسرا فیر فال لینا۔ اوس لیٹر چ بلیک کوئی نہیں سی ہوئے؟ ایہدے چ اک ہویا سی بلیک۔ اوہ کدھر گیا؟ اوہ میری سکرین تے لگا۔ سکرین تے سر میں پچھ رہیا لگا، میں پچھ رہیا گیا کتھے آ؟ دسو۔ شوقین بندہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات اے، کیا بات اے، ماشاءاللہ۔ ایہہ تے دو آئے سی۔ چیسٹ وائٹ نشان سیگا جی؟ ہاں، ایہناں دی ماشاءاللہ، بہت خوبصورت چودھری۔ چیک کرو، ایہناں دے دوواں دی اس طرح۔ ماشاءاللہ، آہ ویکھو نا، ایہناں دے جمدیاں دے بچیاں دے ویکھ لو کن کھڑے ہوندے، بھیڑیاں دے ویکھ لو۔ دونے کن کھڑے۔ ایہہ ہن بچے رکھنے آ کہ دینے، کی پلان ایہناں بچیاں دا؟ پرلا بچہ عزیر صاحب۔ اچھا، اک آپ رکھنا، اک اودھر چل جانا۔ ٹھیک ہو گیا۔ ایہہ فیمیل جیہڑا ایہدے کول جانور واپس منگایا نا، فیمیل ہن دینا۔ نہیں، میل فیمیل جوڑا دتا ایہنے؟ جوڑا۔ نر نا؟ نر اوہ پچھے پیا، فیمیل اے بیٹھی۔ ٹھیک، ٹھیک۔ چلو جوڑا ہو گیا، اللہ کرے بلیک the فیر گاں بریڈ شریڈ ہو جائے۔ نہیں، انشاءاللہ، جو سانوں نا مین چیز پتہ کی اے، اسیں کلر نہیں دیکھدے۔ اسیں کہنے کہ جانور اچھا تے خوبصورت نظر آنا چاہیدا۔ چیز ہونی چاہیدی ایداں ہی، ایداں ہی۔ ہن کل نوں ایہہ پروڈیوس کردا، ہو سکدا کالے پروڈیوس کرے، ایہدا باپ بڑی، ہاں۔ میرے دادے دا کلر گیا نا۔ ہاں، ایداں ہی۔ ماں دی ہن تہاڈے سامنے گولڈن اے، باپ ایہدا بلیک اے۔ ہاں، دادا ایہدا ایداں دا سی، سیم ہی چیز اے۔ دادے تے چلا گیا۔ ایداں ہی۔ ایہہ دو بھین بھرا دادے تے گئے نیں۔ اک بچہ وچوں کالا ہی آیا سی۔ اوہ سمجھ لو کہ پیو وی کالا تے اوہدی نانی وی کالی۔ چلو، اللہ خیر۔ پیو نہیں، سوری، نانی کہہ رہیا، دادی اوہدی وی کالی۔ اچھا، ایہہ کنی ایج ہو گئی ایہدی ایگزیکٹ بھلا؟ ایہدی ایگزیکٹ اج تاریخ کی ہو گئی 5؟ ایہہ 29۔ 29 ہو گئی۔ 29 تاریخ۔ 16 تاریخ دی پیدائش اے ایہدی، ایہدا مطلب ہو گیا کہ 1 سال تے 11 دن۔ 16 جنوری؟ ہاں جی، 16 جنوری۔ 16 جنوری۔ ایہہ سال بعد ہی ہو گئے نیں، ہاں۔ سارا۔ ایہہ ہن اپنا کوئی ہویا جے جوان جوان ہلے کہ نہیں، کوئی لت لت چکن لگا کہ، ہیں؟ بھائی نے 18 مہینے توں 2 سال تک فیر ایہہ اوکے ہوندے۔ ہاں، بھیڑیا چھیتی نہیں جوان ہوندا اے، نہیں، نہیں، نہیں۔ کراس اگر تسیں ہجے نہ کرو، میں تہانوں صاف مشورہ دیواں گا، کراس اگر تسیں ایہدے کول لوو گے تے تسیں چودھری ساڈے کول ڈھیر کتیاں ہی۔ اگر شوق کرنا تے تسیں کرو، پراپر ایہدا کرو۔ نہیں، پراپر شوق کراں گے انشاءاللہ۔ تے اگر تسیں کہو کہ جیہڑی آ رہی اے، چلو خرچہ لبھدا پیا، کم کرو تے اپنا۔ چودھری، اسیں تے گیم لائن دا کتا وی لیا کے کھڑا کیتا اپنے دل دی تسلی۔ ہاں، بالکل انج ہی اے۔ ادھی رات آ گئے تے اسیں کسے لالچ نوں نہیں آئے، اپنے شوق نوں آئے۔ شوق، مزہ وی تاں ہی آئے گا، کیونکہ میں دیکھ لو تہاڈے سامنے تہانوں پتہ، وی اے نا، تہانوں پتہ، تسیں بعد چ انٹر ہوئے سی، پہلے زہر بھائی لیا کے آئے۔ بالکل ایسا۔ دوآ بندہ میں رکھے، فیر تسیں وڑے آئے، ٹھیک اے۔ چند اک بندے آ جیہڑے پاکستان دے وچ جنون دی حد تک بھیڑیے دا شوق کردے۔ جنون دی حد تک، گلاں دی حد تک ہر بندے جنون تے میں زہر نوں کڈھ کے آیا۔ ہاں، میں دسن لگا نا۔ زین بندہ جنا کہندا ریلیکس ہون دی کوشش کردا، اونا کو ڈرا دیندی۔ اونا کو ڈرا دیندی۔ میں اپنے حساب نال ویڈیو بنان تے لگا سی۔ بہرحال دوستو، ماشاءاللہ اک تہانوں گل کہواں، میں پہلے وی بھیڑیا رکھی رکھیا، میرے کول سیگا لوکل پاکستانی، ٹھیک اے، تے پاکستانی دی اینی ہائٹ نہیں سی، اور ایہہ ہلے سال اک دا ہویا جے زین صاحب، ہلے سال اک دا۔ 1 سال تے 11 دن۔ 1 سال تے 11 دن، یعنی 1 سال 1.5 مہینے دا ہو گیا، یعنی کہ 1 سال تے 1 مہینہ اپر ادھا مہینہ۔ تے ہن ایہنے ماشاءاللہ ہلے ایہنے گروتھ کرنی آ، ہلے ایہدا گروتھ the time آؤنا وا۔ ایہہ گروتھ the time شروع ہویا۔ سٹارٹنگ آ۔ ہاں، اگلے انیشل سٹیج آ۔ 2 سال چ جا کے ایہنے اپنا آپ وکھاؤنا وا کہ میں کی چیز اے۔ میں کہندا تہانوں ہن ایہدا زور وی تہانوں چیک کراندے آں۔ چلو۔ سر، ریگنور آ، ویگنور۔ یاد ہو گیا، پنج کو دفعہ تے میں ویگنار ہی گیا۔ ویگنار کہواں گا تے ریگنار منہ تے چڑھے گا۔ ہاں، چلو تسیں ریگنار نوں گڈی چ رکھو، لاک کھول دتا جی، لاک کھول دتا۔ ہن اسیں تے گلٹیراں دے شوقین آں، سانوں گلٹیر ہی آندا نام یاد۔ اوہدے وچ گھم گھم کے تہاڈے ویگنار ہی چڑھ گئی، صحیح گل کہی اے۔ وقاص بھائی نے ویگنار دے جھوٹے لے لے کے نا۔ کیج کھولیا کہ نہیں؟ کیج کھول، ایہنوں واڑ، اک جڈی قوم سیانی نے آپے وڑ جانا، ایہنے تاراں وی ٹھیک۔ او یار، پرلے پاسوں نہ وڑ۔ جے صبح آؤندے نے تاراں ٹھیک کرا کے رکو 1 منٹ، رکو 1 منٹ۔ چل ایہنوں کر ذرا اندر، ایہنوں کہہ۔ میں کہیا ایہنوں لگ نہ جان۔ ہاں، ایہہ کر لیں گا، میں واڑاں ایہنوں۔ میں واڑدا 1 منٹ۔ اج تاں توں ہی لے کے جانا۔ چل وی ریگنار، اگے ہو۔ اینج نہیں بھاجی۔ جپھا مار کے، جپھا مار کے ذرا۔ ایہہ گڈی چ وڑیا ہی نہیں اج تک۔ اوہ ڈردا ہونا۔ انج واڑنا پینا تہانوں۔ ہاں جی، زین العابدین لگا جی۔ ہاں۔ اوہدے پہلے پنجے رکھ، پنجے رکھ اندر بھائی، اندر نوں پنجے کر اوہدے۔ انج نہیں ایہنے جانا۔ لو جی بھاجی۔ چل، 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 چل۔ آؤ۔ پرے کر لے، اک واری پرے کر لے، نہیں، نہیں۔ اک اوہ وڈا۔ نہیں، نہیں، ایہنوں پرے کر لے توں 1 منٹ۔ چلو اندر۔ ہٹو فیر، مینوں ہمت کر۔ چکو، چکو ذرا۔ چھڈو ذرا، چھڈو ذرا۔ چل، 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 چل۔ چلو اندر۔ بری بات۔ کہندے اسیں شکاری آں، ہیں؟ او سر جی۔ نکا جیہا نہیں، نکا جیہا نہیں نا، تگڑا آ۔ تگڑا، چنگا بھلا تگڑا وا۔ کٹے جڈا جو ہو رہا اوہ چ۔ بیٹا، ایزی ہو جاؤ، ایزی ہو جاؤ۔ چین صاحب ہے۔ شکر ہے بہہ سکون نال گیا۔ ہاں، بالکل ہی نہیں۔ رولا رولا نہیں پایا ایہنے بہت۔ لو۔ چودھری، اودھروں وی ذرا کچھ ہے پا کے۔ میں کہنا، کٹر پیا وا بھلا؟ اوہ دے مینوں ذرا۔ کٹر۔ آہ کھول چلا سی۔ زین دا بیگ وی اپر ہی پیا تے۔ Easy, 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 easy. لو جی ویرو، پیسیاں دا حساب کتاب لگ رہیا تے زین صاحب وی گن رہے پیسے ودھ گئے، سجاد صاحب وی گن رہے، ادھر ارسلان صاحب وی گن رہے جی۔ ہلے باقی تہاڈے آن لائن اکاؤنٹ چ بھیجدے آں، ٹھیک ہے؟ اوکے، ہو گیا، انشاءاللہ۔ آہو، اوہ وی تہانوں تسلی میرا ویر کرا کے ہن فیر جاواں گے اسیں۔ زین صاحب وی گن کے دے رہے، میں کہیا شوق کے حساب سے نا، شوق کے حساب سے ان چیزوں میں کہیا سر، تسیں ساڈے کول کچھ وی نہیں لیا، کوئی مل نہیں لیا ساڈے کول۔ تسیں تسلی کرو اپنی، پہلے پیسے پورے کرو۔ محبت آ بھائی دی۔ ایداں ہی ہے۔ آہ ویکھو جی، زین صاحب ہونی بھیڑیے دی ویڈیو پہلے ہی ویکھ رہیا سی بیٹھے۔ ٹھیک آ، ایہہ ویکھ، آہ کل دیاں میریاں ویڈیو، کل دیاں، ٹھیک آ۔ کل بیٹھا ویکھ رہیا سی۔ کل بیٹھا ویکھ رہیا سیگا، اج تہاڈی اج ویکھی آ، ٹھیک آ، 4K جیہنوں لگے آ۔ ٹھیک ہے۔ آہ کل دیاں شارٹس ایہہ ویکھو، ٹھیک آ، اج تہاڈی جیہڑی پچھلی واری تسیں عزیر نے نا، ایہنے نا، ازلان شاہ نے نا بلکنے بنائے۔ ایہہ جیہڑی تہانوں گرفتار کر کے لے کے گئے سی، ٹھیک آ، آہ اوہ والی غیر قانونی خونخوار بھیڑیا رکھنے پر مالک پکڑا گیا۔ 24 نیوز والیاں نے جیہڑی کیتی سی، آہ ازلان، آہ تھلے آ عزیر بھائی والیاں نے، HSN والیاں بھائی نے، آہ تہاڈی پچھلے جیہڑیاں 3-4 سال پہلے ویڈیو سیگی، اوتھے گھر دے کیج تے رکھی سی۔ میں تہانوں دسن ڈیا، میں ویڈیو ویکھن ڈیا، اللہ دی قسم آ، واقعی ویکھن ڈیا سی۔ میں کہیا یار، دل لگ تے اج ویکھ لا، رب نے۔ رب نے سن لئی آ۔ ایدھر ویکھو، غور کرو ذرا۔ اچھا، اوہ اتے چڑھیا ہویا۔ ہاں، ایہہ فیمیل ہی ہے۔ ایہہ فیمیل ہی ہے۔ ایہہ اوہی سجاد بھائی فیمیل ہی ہے نا۔ ایہہ اتے چڑھ رہیا۔ لو جی سجاد صاحب، بہت شکریہ، کھانا شانا وی کھادا، بڑا مزہ آیا۔ ایہہ تہانوں پتہ کہ ایہہ تہاڈا اپنا ہی ہے۔ انشاءاللہ، انشاءاللہ، کوئی گل نہیں، اپنا ہی تہانوں کھلایا نا۔ ایداں ہی ہے میرا ویر۔ انشاءاللہ اپنا ہی، اپنی ٹینشن والی گل کوئی نہیں ہیگی، انشاءاللہ اگے وی مل کے چلاں گے۔ انشاءاللہ تعالیٰ۔ تے انجوائے کراں گے رل کے۔ انشاءاللہ تعالیٰ۔ ہن ساڈے کول شوقین انشاءاللہ۔ ہن ساڈے کول کدوں آؤنا جی ہن؟ جدوں تسیں، میں بچیاں توں فارغ ہویا، جس طرح توں چکر لا۔ جدوں فری ہویا، اسیں مین روڈ شیخوپورے روڈ دے نال آویں 3 کلومیٹر اپنا۔ کوئی ایشو نہیں ہیگا۔ ہاں، سلاہ لاؤ ذرا، کوئی روٹی شوٹی کھائیے، جھٹ گپ شپ ماریے، تہانوں اپنا ڈیرا ڈورا دکھائیے ذرا، ہیں۔ بہتر ہو گیا، انشاءاللہ ضرور، کیوں نہیں۔ کوشش کراں گا عزیر بھائی نوں وی نال کھچ کے لیاواں۔ ہاں، ایہہ ساریاں نوں چنگی گل آ۔ اس طرح ہی ٹائم بنے گا تے تہاڈے کول چکر لا لاں گے۔ انشاءاللہ۔ 1.5-2 مہینے تاں ساڈے مسئلے نیں کہ 1.5-2 مہینے تاں اسیں ہلدے کوئی مسئلہ، نالے موسم بہتر ہو جائے گا نہیں دیر تک۔ ہاں، نالے موسم بہتر ہوئے گا تے انشاءاللہ تہاڈے کول چکر۔ چلو، ہن دعاواں چ یاد رکھیو، نکلیے فیر، ہیں۔ اوکے، جزاک اللہ، جزاک اللہ۔ اوکے، اللہ دے حوالے۔ لو جی دوستو، ہن اسیں ایتھوں نکلن لگے آں جناب۔ اوکے سر جی، اللہ حافظ، خوش رہو جی، اللہ تہانوں خوش رکھے۔ آمین۔ تے لو جی، اک حساب دا اینا پال پلا کے جیہڑا دتا اے سانوں نا، تے بڑا اوکھا ہی کم آ۔ تے ایہہ تاڑیا ہویا جوان بادشاہ تنگ ہو رہیا، جگہ دے واسطے بہت زیادہ تھوڑی آ۔ زین تے کہندا سی کہ پیراں چ بٹھا لئیے، میں کہیا نہیں یار، تنگ بڑا کرنا وا۔ بہرحال کوئی نہیں، ہن تھوڑا جیہا ایہنوں ریلیکس کرن دی کوشش کردے آں اسیں۔ لو جی ویرو، بڑا کھپن توں بعد اسیں لوکیشن لا لئی، اسیں غلط اندر محلیاں چ وڑ گئے آں بھائی۔ میں وی کہواں کہ ایداں پل دے نال اک سائیڈ تے سیگا، ٹھیک آ، تے اوہ ہن بھائی جی بندے نے کہیا جی پہلا اشارہ چھڈ کے دوسرے اشارے نال، اوہنے کہیا اس طرح انج ہی مڑ جائیو۔ اسیں چلے آں جی بابے خادم حسین رضوی صاحب دے مزار تے جناب۔ ایتھوں 5 منٹ ہو کے تے فیر اسیں فیصل آباد جانا۔ میرے دل چ وی خواہش سی کہ جدوں وی لاہور دا چکر لگا، ہو کے ضرور جانا۔ سو کوئی نہیں، زین صاحب کہندے کہ اللہ خیر کرے، ہو کے ہی جاواں گے۔ کوئی مسئلہ نہیں۔ ہاں۔ میں کہیا جا کے وی سونا ہی نا، لاہوروں ہو کے جانا تے بابا جی فیر دل نہیں مندا۔ تے انشاءاللہ 5 منٹ ہی سہی، میں کہیا ہو کے ضرور جاواں گے۔ تے ویکھو ہن اللہ کرے لبھ جاوے سانوں، سمجھ سمجھ لاہور دی کوئی نہیں، لوکیشن ہی لائی سی بس، لوکیشن سانوں پٹھا سدھا گھماندی رہی اے۔ تے ہن امید آ کہ انشاءاللہ اسیں اپنی منزل تے پہنچ جاواں گے۔ اصل پرلے ہتھ آ رہیا سی نا، سانوں پتہ نہیں لگا۔ لو جی، پہنچ گئے ماشاءاللہ اسیں۔ جدوں میں پہلی دفعہ آیا، اودوں ٹوٹیاں نہیں سی ہیگیاں باہر ایتھے، ایہہ ہن دوبارہ لگیاں نیں ساریاں۔ جامع مسجد رحمت للعالمین۔ اودوں ایہہ ٹوٹیاں نہیں سی ہیگیاں، ایہہ دکاناں ہیگیاں سیگیاں، ٹھیک اے، بہرحال ٹوٹیاں وغیرہ ساریاں دوبارہ بعد چ لگیاں نیں۔ ہن لگے سی ریگنار نوں لاہن۔ گند شند ایہنے بڑا ماریا ہویا، میں لاہ کے اندر لے کے جانا۔ 6 وج کے 23 منٹ ہو گئے جی۔ السلام علیکم۔ لو جی، ایہنوں لاہیے تھلے ہن ایہنوں۔ لو جی دوستو، فائنلی ماشاءاللہ پہنچ گئے جناب ریگنار نوں لے کے۔ اے ریگنار بوائے، اینا کو ٹیم آ کہ چھڈ گلاں دیو۔ تے حالانکہ سانوں ڈر وی نہیں لگدا ایہدے کولوں۔ تے ماشاءاللہ جیہڑا میں پہلے رکھیا سی تے بہت چھوٹا سیگا ریگنور۔ ایہدی تے ہائٹ ہی ماشاءاللہ بڑی اچھی ہے، بہت پرفیکٹ ہائٹ آ۔ تے ایہنوں ہن بند کر دتا اسی ایتھے، ایہنوں لاک لاتا جی، کیونکہ ایہدا آن کے دن ٹائم ہن کوئی حساب لاواں گے دوستو۔ تے ویرو، اج دے ولاگ دا ایتھے ہی کردے آں اختتام، ٹھیک آ۔ تے راتوں رات گئے آں، تقریباً کوئی 11 وج گئے سیگے، 1-1:30 وجے اوتھے پہنچے آں، 6:30 وجے گھر پہنچ گئے۔ الحمدللہ، شکر اللہ پاک دا، خیر خیریت پہنچ گئے۔ اور سب توں اچھا اسی فیصلہ ایہہ کر لیا کہ اسی رات نکلے آں، سانوں اوتھے رش نہیں ملیا، کوئی تنگی پریشانی نہیں ہوئی۔ بس شوٹر شوٹر گئے تے شوٹر شوٹر ہی الحمدللہ گھر اسی جناب پہنچ گئے آں۔ تے بڑا شکر اللہ پاک دا کہ خیر عافیت نال پہنچ گئے جناب۔ تے دعا ہے کہ اللہ پاک ایہنوں ہن تندرستی دیوے ریگنور نوں، ٹھیک ہے۔ تے بڑا وڈا سرپرائز آ، اچانک ہی پتہ چلیا تے اچانک ہی لے کے اسی راتوں رات آ گئے، ہلے دن نہیں چڑھیا ہیگا۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ دے وچ تہانوں دن ٹائم باہر کڈھ کے وکھاواں گا۔ میں پہلے وی وُلف رکھیا سیگا، پر اوہدی اینی ہائٹ نہیں سی ہیگی جنی، کیونکہ اوہ پاکستانی سی، لوکل سی، ایہہ امپورٹڈ بلڈ دے وچوں آ، ٹھیک ہے۔ اور ماشاءاللہ ایہدی جیہڑی ہائٹ آ، ہلے 1 سال تے 11-12 دناں دا ہو گیا، ٹھیک ہے۔ تے ایہنے ہلے جوان ہونا وا، ہلے بچہ بالکل۔ تے جدوں ایہنے جوان ہونا، ایہنے ایہدے نالوں وی انشاءاللہ ہائٹ جیہڑی اچی کرنی ہیگی ہے۔ تے کمنٹس کر کے دسیو کیسا لگے اج دا سرپرائز، تے دعاواں چ یاد رکھیو۔ نیکسٹ ولاگ ویکھیو جی، تہانوں تسلی دے نال جناب چیک کراواں گے۔ ہن تے اسی وی تھکے آں، تے ایہہ وی وچارا تھکیا ہویا جے۔ تے اپنے ویر ارسلان نوں اجازت دیو فیر، اللہ حافظ۔